جنیاں وی ایتھے سنگتاں بیٹھیاں نیں، جنے وی ایتھے لوک آئے نیں، چڑھدے پنجاب ولوں، انڈیا ولوں، ساریاں نوں پیار بھری ست سری اکال۔ اسیں ایتھے آئے سیگے بڑے چاواں نال، جو سوچیا سی، جو اسیں وڈیاں توں سنیا سی، سانوں اوداں دا ای پیار ملیا۔ میں 2015 چ وی آیا سی، 2016 چ وی آیا سی۔ بڑا پیار ملدا اے۔ ساڈے ایتھوں دے، ساڈے وڈے سیگے جیہڑے، اوہ لاہور دے کول پنڈ 40 چک جاگوآلی آ۔ میرے دادا جی، میرے دادا دے باپ جی ایتھوں دے سی۔ ایہہ ساڈا وڈیاں دا دیش اے، چڑھدا پنجاب ساڈا دیش اے، دوویں دیش ساڈے ای نیں۔ سانوں سیاسی پارٹیاں نے ونڈ دتا، گورے انگریزاں نے سانوں بھراواں نوں وکھ کر دتا۔ میں جدوں ایتھے آن کے اوہ باپو جی نوں ملیا، جیہڑے میرے دادا جی دے ہانی سن، ابا جی، اوہ مینوں گل لگ کے رو پئے۔ کہندے، کدی سوچیا نئیں سی کہ میرے دادا جی دا ناں باز سنگھ سیگا، کہ اوہناں دے پروار چوں، میرے ہانی دے پروار چوں مینوں کوئی ملے گا۔ کہندا کہ میرے ہن ایس دنیا توں جانا پوتر ہو گیا۔ میں اللہ تعالیٰ نوں اکو ارداس کردا سی کہ مینوں کوئی نہ کوئی باز سنگھ دے پروار چوں ملے۔ میں ایتھے آیا، کوشش کیتی آپدا گھر دیکھن دی۔ جے امید بابے نانک دے گھرے ارداس کیتی اے، جے پروان ہوئی تے ضرور دیکھاں گے۔ باقی ایتھے آن کے مینوں انڈیا دے میڈیا والے نے سوال پچھیا سی، تسیں تیجی وار چلے او، تہانوں ایداں دا کی لگدا اوتھے جا کے؟ میں کہیا، اوتھے ساڈے مسلمان بھرا نیں، ساڈے سکھ ویر نیں، بڑا پیار ملدا اوہناں توں، بڑی عزت ملدی اے۔ میں اوتھے، ساڈا دلی چ دھرنا چل رہیا کسان یونین دا، سنیکت مورچے دا، پورے انڈیا دے کسان، اوتھوں دا پردھان منتری مودی جو کہ کساناں نوں لتاڑ رہیا، کساناں تے اتیاچار کر رہیا۔ اک قانون بنایا سی کھیتی دا، جیہدے چ کساناں نوں بہت وڈا گھاٹا پے رہیا سی۔ تن کالے قانون اوہناں نے پاس کر دتے راج سبھا چ، سنسد بھون چ، راشٹرپتی نے وی سائن کر تے، اوہ لاگو کرن جا رہے سی۔ ساڈے جیہڑے اوتھوں دے پنجاب دے جیہڑے لیڈر سیگے، سکھ بھائی، مسلمان ویر ملیرکوٹلے توں، ساڈے نال موڈھے نال موڈھا جوڑ کے کھڑے تے اسیں اک سال پورا سنگھرش لڑیا۔ میں بابے نانک دے گھر کسانی جھنڈا لے کے آیا سی، ہالے وی میرے کول کمرے چ پیا اے۔ ارداس کیتی سی 17 تریک نوں جدوں اوتھے پاکستان انٹر کیتا کہ بابا نانک جی، مودی نوں وی عقل دیو، ماڑی موٹی اوہنوں عقل آوے تے جیہڑے ساڈے بزرگ نیں، دلی دیاں سڑکاں تے بیٹھے نیں، ساڈیاں ماواں بیٹھیاں نیں، ساڈیاں بچیاں بیٹھیاں نیں، ساڈے کسان بیٹھے نیں، اوہ گھرے جا کے سردی دا نگھ مانن تے جیہڑا مودی اے، اوہ جیہڑے کالے قانون نیں، کسانی دے حق چ نئیں ہیگے، اوہ رد ہو جان۔ بابے نانک نے ساڈی ارداس منظور کیتی۔ 3500 سکھ آئے نیں پنجاب توں، انڈیا توں، اوہناں ساریاں رل کے ارداس کیتی، اوہ پروان ہوئی تے 19 تریک نوں مودی دا اک بیان آؤندا اے کہ میں بابے نانک دے جنم دن تے سکھ قوم نوں اک تحفہ دین جا رہیا کہ میں کالے قانون رد کرن جا رہیا۔ میں بہت بہت دھنواد کردا ایتھوں دے پردھان منتری دا، جیہڑے ایتھوں دے لیڈر نیں، پنجاب دے مکھ منتری دا وی، جنہاں نے سانوں اینا پیار دتا، ساڈے ایڈے ودھیا انتظام کیتے۔ سانوں اینج لگدا جیویں اسیں انڈیا چ ای تر پھر رہے آں۔ ایہہ تاں اوس سمیں دیاں گوری سرکار، ماڑے انگریز، اوہناں دیاں نیتیاں کر کے دو بھرا وکھرے ہوئے نیں، ساڈے چ کندھاں کڈھ دتیاں گئیاں۔ اسیں وی چاہندے آں، میرا پنڈ ہیگا، قصور توں 15-20 میل پیندا گنڈا سنگھ والا بارڈر، اوہدے نال ای میرا پنڈ اے 4 کلومیٹر دور، حسینی والا بارڈر تے ماچھی واڑہ باریکی دے نال۔ بڑا چاء، جیکر سانوں حکومت اجازت دیوے نا انڈیا والی، پاکستان والے نئیں روکدے، بڑے چنگے لوک نیں۔ جے کتے سانوں اجازت دین، اسیں 1 گھنٹے چ، 1.5 گھنٹے ننکانہ صاحب ہو کے، لاہور ہو کے، آپدا پنڈ دیکھ کے اسیں واپس جا سکدے آں، آپدے بھراواں دیاں شادیاں چ شامل ہو سکدے آں، غمیاں چ شامل ہو سکدے آں۔ ساڈے رواج وی اکو جیہے نیں، ساڈی شادی غمی دے رواج اکو جیہے نیں، پر سانوں ایہناں گورے انگریزاں نے وکھ کرتا۔ ساڈا خون اک اے، ساڈا ملک اک اے، ساڈی بولی اک اے۔ بڑی خوشی ہوندی اے۔ اک میں نکا جیہا میسج دے کے سماپتی کراں گا، کیونکہ ٹائم تھوڑا آ، کہ جیہڑے ایتھے انڈیا وچ وی ساڈے لوک پنجابی نوں جیوندا رکھن واسطے لڑدے نیں، ایتھے وی پنجابی نوں جیوندا رکھن واسطے لڑدے نیں، ایہہ ضرور پنجابی نوں جیوندا رکھو، کیونکہ جے کوئی جڑ نال ٹٹ گیا نا تے اوہ درخت سک جاندا اے۔ جڑ نال جڑے رہنا چاہیدا اے، آپدی ماں بولی نہیں بھلنی چاہیدی۔ ٹھیک اے، دوجیاں بولیاں دا ستکار کرو، جیہڑی ماں بولی اے اوہ ساڈی ماں آ۔ جداں ساڈی پنجابی بولی ماں آ، ہندی ساڈی جیہڑی اے ماسی اے تے انگلش ساڈی بھوا اے۔ جیہڑی ماں دا درجہ اوہ کوئی نہیں لے سکدا۔ ماں نوں ماں سمجھو، اردو نوں وی ماسی بناؤ، میں نہیں کہندا، انگلش نوں بھوا بناؤ، پنجابی ماں بولی نوں ماں سمجھو، ماں توں دور نہیں ہونا چاہیدا کدے وی۔ میں ایس لئی ارداس کیتی سی، بابے نانک نے مودی نوں عقل دتی، ساڈی ارداس پروان ہوئی، ایتھوں دے بھراواں نے وی رل کے ارداس کیتی۔ بڑا پیار ملدا اے۔ امید کراں دا کہ جیویں کرتارپور صاحب دا لانگھا کھلیا، نوجوت سنگھ سدھو نوں سلوٹ اے۔ ایتھوں دے ساڈے پردھان منتری نال اکٹھے کرکٹ کھیڈدے سی، اک کرکٹ اک کھیڈ نوں اگے لے کے گئے۔ بڑا سوہنا لگیا نوجوت سنگھ سدھو نوں دیکھ کے۔ اک جپھی لے کے آئی سی ساڈے مسلمان ویراں لئی، اوہ جپھی اسیں وی لے کے آئے آں۔ میں ساریاں دا بہت بہت دھنواد کردا۔ میں ایداں ہی کہنا، پاکستان سلامت رہوے، کیونکہ اک بندے نال کوئی وی دھرم، کوئی وی مذہب ماڑا نہیں ہوندا، انسان ماڑے ہوندے نیں۔ کوئی دیش نہیں ماڑا ہوندا، لوک ماڑے ہوندے نیں۔ اک ادھے بندے دی غلطی کر کے کسے دیش نوں ماڑا کہنا، اک مذہب دی غلطی کر کے کسے مذہب نوں ماڑا کہنا، اک بندے دی غلطی کر کے، میں انسانیت نوں مننا، کسے دھرم نوں نہیں مندا، بابے نانک دی سوچ نوں مندا۔ اینیاں کو گلاں کہندا ہویا میں پنجابی چ جیہڑا ساڈا جیکارا اے انڈیا دا، اوہدے چ فتح بلاواں گا۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔